حسین کیا ہے؟ الف نال اسکر تے اکبر دا بابا حسین، بے نال بانی جنت حسین، تے نال تابع رسول حسین، سے نال ثابت قدم حسین، جیم نال جذبہ جہاد دا منبع حسین، ہے نال دین دا حسن حسین، خے نال خلیفۃ الرسول دا بیٹا حسین، دال نال دعوت حق دیون والا حسین، دال نال ذاکر رب حسین، رے نال رحمت للعالمین دا نواسا حسین، رے نال زینب دا ویر حسین، سین نال سنی نوجواناں دا سردار حسین، شین نال شیر خدا دا بیٹا حسین، سعاد نال صاحب جنت حسین، زہاد نال جنتیاں دا ضامن حسین، توئے نال طاہر اظہر حسین، غن نال طاہر اظہر حسین، عین نال علی دا بیٹا حسین، غین نال پاک غنی حسین، ہے نال فاطمہ دا بیٹا حسین، کاف نال کربلا نو کربلائے معلّہ بناون والا حسین، وڈے کاف نال قاری قرآن حسین، لام نال لے کے جہاد دا جھنڈا حسین، میم نال محمد الرسول اللہ دا نواسا حسین، نون نال نانے دین نو بچاون والا حسین، واو نال ولیاں دا سردار